سلام بدر يا سرکار نے جان لے لا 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 اے بکر اوے تو چھوڑے تو ڈر وے آوا لے دل پھاڑو جی کنے کو رکھتا سن نہیں او چٹو نو چٹے دیکھ کے بچہ انا رو چٹو رو تو تو بد تے رکھیا تے کو بد تے رکھیا نا انہاں نال اللہ واسطے ناراض ہے جنانی پر ماہ پر ناراض ہے تو میرے گا کہتے